والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر۔ اے جناب موسیٰ علیہ السلام ٹر پے نے، اپنی بی بی نو نال لیا، سردی دیاں ٹھٹڑیاں راتاں نے، تے قرآن نے بڑا پیارا نقشہ کھچیا۔ اللہ فرماندے نے حل اتاک حدیث موسیٰ اذ رأى نارا فقال لأهلهم كثوا إني آنست نارا لعلي آتيكم منها بقبس أو أجد على النار هدى فلما أتاها نودي يا موسى إني أنا ربك فاخلع علیک انک بالواد المقدس طوی۔ اے میرے موسیٰ گل سن لے، اپنی بی بی نو لے کے چلے نے، میں اگ لے آواں تے جدوں ایتھے پہنچے نا اللہ نے نبوت عطا فرما دیتی۔ اللہ جی نبوت عطا فرمائی، حیران نے ششد نے فرمایا موسیٰ ایمان لے میری گل تے، عقل مننے نہ مننے، سوچ مننے نہ مننے، الا الذین آمنو من لینا۔ جناب موسیٰ علیہ السلام نو رب فرما رہے نے، اللہ فرمان دے نے موسیٰ فرعون دے نال جا کے نا اس طرح مناظرہ کر لے، انو جا کے دین دی دعوت دے۔ دربار اندر چلے گا، فرعون کہن لگا آندہ میری قوم والے ہو گل سنو نا، کیا ملک مصر دا میں بادشاہ نہیں ہاں تو بادشاہ ہے؟ تے آندے نے گل سنو، پھر اے دی گل کیوں من دے ہو؟ یقادو یبید دی تے زبان چو لگنتے تے اڑدا بھی ہے۔ تے جدوں جناب موسیٰ علیہ السلام نے انہی گل سنی نا، ہر مندے نے قال رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ مناظرہ ہویا، اے فرعون ہار جاندا ہے۔ اللہ دے نبی جناب موسیٰ علیہ السلام اتھوں نکلے نے، انہیں پیچھے فوجاں لگا دیتیاں نے۔ اللہ فرماندے نے موسیٰ اپنا سوٹا پانی تے مار، سوٹا پانی تے مار۔ سمجھ لگ رہی ہے کہ باز کر دی لگ رہی سمجھ؟ انشاءاللہ توجہ کرنا۔ آمینہ دے لال علیہ السلام فرمان دے نے جناب موسیٰ علیہ السلام نے سوٹا ماریا، ان 12 چشمے بن گئے۔ اللہ سوٹے نال 12 چشمے فرمایا الا الذین آمنوا۔ موسیٰ عقل مننے نہ مننے، خیرت مننے نہ مننے، سوچ مننے نہ مننے۔ یوی بھائیوں میں پیغام دینا چاہنا، مصطفیٰ دی بات آ جائے، معاملات اندر آ جائے، عبادات اندر آ جائے، اعتقادات اندر آ جائے، حقوق اللہ اندر آ جائے، حقوق العباد اندر آ جائے، اللہ دی قسم ساڈا اول بھی محمد نے تے آخر بھی مصطفیٰ نے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ کھیچ کے کہو صلی اللہ سونے تے مینوں میں پتہ ہون لگدا بھی تانوں سناونا پینا ہے۔ سونے تیریاں مول صفاتاں مکنیاں نہیں، سامک جانے تیریاں باتاں مکنیاں نہیں، سامک جانے تیریاں باتاں مکنیاں نہیں، دنیا اتوں کل فسانے مک جانے، اے غزلاں گیت ترانے مک جانے، سونیاں تیریاں سونیاں نعتاں مکنیاں نہیں، سامک جانے تیریاں باتاں مکنیاں نہیں۔ کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دے نے جناب موسیٰ ویکھیا فرمان دے نے اللہ پہ میں سوٹا مارے 12 رستے بن گئے۔ اللہ فرمایا موسیٰ ایمان لے آ، لنگ جانا ساڑھے رنگا ہوندہ آندہ پانی جے رستہ بن بھی گیا، میں سمندر جو لنگنا میں نہیں لنگنا۔ فرمایا الا الذین آمنوا، موسیٰ ایمان لے آ، جناب موسیٰ گزر گئے، پار لنگ گئے، کامیاب ہو گئے، عقل پاویں نہیں سی من دی۔ فرعون آ گیا، انج ویندا پیا سیانا بندہ سی، آندا نہیں نہیں انج نہیں ہو سکدا، ایویں نہیں ہو سکدا، کیویں رستے بن گئے نے، اے نہیں ہو سکدا۔ اللہ فرماندے نے جبریل انسانی شکل چ چلا جاؤ، گھوڑا لے لے دے فوج چ چلا جاؤ، پچھوں دوڑاندا نکل کے اس رستے تو گزر جاؤ، اللہ گزر جاواں۔ فرمایا فرعون سمجھے گا میرے لشکر دا بندہ تے اے بھی اندر چلا جائے گا۔ اس طرح ہویا، فرعون اندر چلا گیا، اے غرق ہو گیا،
اللہ فرماندے نے سونیا اے پانی دے اندر غرق ہو گیا تے غرق ہون لگا آندا آمن برب موسیٰ و ہارون میں موسیٰ دے رب تے ایمان لے آیا میں ہارون دے رب تے ایمان لے آیا اللہ فرماندے نے سونیو میں جبریل نو کیا جبریل جلدی جا اے دے منہ چ مٹی پا دے انج نہ ہوے ایک وار پھر کہے میری رحمت جوش اندر آ جائے اساں قیامت تک مثال نو بنانا ہے جڑا حق نو چھڑدا ہے جڑا دلیل ویکھ کے بھی حق نو چھڑدا ہے سنو نوجوانو سنو بابیو جدوں دلیل ویکھ کے بھی اسی حق نو چھڑنے ہاں پھر آندا قرآن والعصر ان الانسان لفی خسر جدوں دو چار مہینے گزر جان اولاد دی امید نہ لگے پھر تیری وہابیت نکل دی ہے جدوں کڑے پانا ہے چھلے پانا ہے پھر آندا قرآن والعصر ان الانسان لفی خسر جدوں بیٹیاں دے حق کھانا ہے جدوں بیٹیاں نو جائیداد اندر مردہ لکھانا ہے جدوں پینا نو اے جناب لکھوانا ہے کہ میری پین ہی کوئی نہیں رب آندا ان الانسان لفی خسر جدوں ماپیاں دے حقوق نو سلب کرنا ہے جدوں جناب معاشرے دے اندر برائی دا مرتکب ہونا ہے اللہ فرماندے نے سونیو کیا اسی دلیلاں نازل نہیں فرمایا کیا حق نازل نہیں فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی اللہ دی قسم حق آ گیا سچ آ گیا مصطفیٰ آ گیا مرحبا مصطفیٰ دے آنا اور جمال بیان کرو حسن بیان کرو نبی دے ہتھاں دا نہ بریلوی اے جناب انکار کردہ نہ حسن دا کوئی اے حتیٰ کہ عیسائی تے یہودی بھی انکار نہیں کر دے قوم نو لگا دیتا میں صدقے یا رسول اللہ قوم نو لگا دیتا زلفاں سونیاں ہاں سونیاں نک سونا پیر سونے ہاتھ سونے او بھائیو کنے دسنا یار ایوہ الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ إِن كُنتُمْ تُؤْمِنُونَ بِاللَّهِ جے مومن و مسلمان ہو مصطفیٰ نو بھی مننا ہے مصطفیٰ دیوی مصطفیٰ دی بھی مننی ہے تاں تو مومن تے مسلمان ہے اللہ فرماندے نے جدوں فرعون دلیلاں وے کے بھی مسلمان نہ ہویا اساں پانی چ غرق کر دیتا اے پانی چ غرق ہو گیا اے دی لاش نو اساں پھر پانی چوں باہر کڈ دیتا قیامت تک محفوظ کر دیتا کیوں لوگ ویندے رہن تے پڑھدے رہن والعصر ان الانسان لفی خسر ان الانسان لفی خسر بادشاہیاں ہون دے باوجود ایک کردی اقتدار لونڈی ہون دے باوجود نوکر چاکر تے عزت تے مرتبہ تے مقام ہون دے باوجود جنہیں دلیل وے کے حق نہیں منیا والعصر قیامت تک لوگ کہیں گے خسارے اندر چلا گیا توجہ کرنا میرے اور تواڈے